میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام آپ نے فرمایا بیٹیاں نال پیار بھی کرو اور بیٹیاں دی تربیت بھی کرو۔ اللہ تعالیٰ نے اپنے محبوب نو 4 بیٹیاں عطا فرمائیاں۔ اگر اے بیٹیاں کسی عزت دے قابل نہ ہوندیاں تے رب کدی بھی اپنے یار نو نہ دیندا، اللہ کدی بھی اپنے محبوب نو نہ دیندا۔ اللہ تعالیٰ نے اپنے محبوب نو 4 بیٹیاں عطا فرمائیاں اور 3 بیٹے عطا فرمائے۔ اللہ تعالیٰ نے اپنے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو 4 بیٹیاں دتیاں، 3 جیڑیاں سن انہاں دی شادی ٹائم دے نال ہو گئی، چوتھی بیٹی ساریاں تو چھوٹی بیٹی جناب سیدہ فاطمہ الزہرا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام آپ نے او دے نال انج پیار کیتا، انج محبت کیتی کہ جدوں بھی حضور تشریف لے کے ہوندے سن سیدہ فاطمہ الزہرا آپ دی پیشانی مبارک تو بوسہ لیندے ہوندے سن۔ میرے کریم آقا جناب سیدہ زہرا پاک آپ دی پیشانی مبارک تو بوسہ لیندے ہوندے سن اور حضور علیہ الصلوۃ والسلام فرماندے ہوندے سن لوگو اے میری بیٹی فاطمہ ہووے جیڑی جنتی عورتاں دی سردار ہے، اے جنتی عورتاں دی سردار ہے۔ ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ دے کولوں جناب سیدہ فاطمہ الزہرا چھوٹی جی عمر ہے آپ دی، چولی دے وچ سر رکھ کے تے گلاں کردیاں نے پئیاں دوویں باپ اور بیٹی۔ جناب سیدہ زہرا پاک عرض کردیاں نے بابا میں اپنے رب نو کدوں کو ویکھاں گی، میں اپنے رب نو کس وقت ویکھاں گی؟ تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا پتر بڑی جلدی ویکھیں گی، جس وقت اللہ تعالیٰ دی ذات تینو عزت اور مقام عطا فرمائے گا، قیامت برپا ہوئے گی اور تو جنتی عورتاں دی سردار بن کے جنت دے اندر جائیں گی، اس وقت اللہ تعالیٰ تینو اپنا دیدار بھی عطا فرما چھڑے گا، اس وقت رب تینو اپنا دیدار بھی عطا فرما چھڑے گا۔ اے باپ اور بیٹی دی گفتگو ہے، اے نبی پاک علیہ الصلوۃ والسلام اور نبی پاک دی پیاری صاحبزادی جناب سیدہ فاطمہ الزہرا آپ دی گفتگو ہے، اور سیدہ زہرا پاک اپنے باپ دیاں رازدان سن۔